اوکھا ٹائم ہونا ہے، پر سختی قیامت دی کتنی ہونی ہے کہ جناب بندے اپنے پسینے چون گے. سخت جا سوال عرض کر حضور قیامت کدو آئے گی؟ میرے نبی فوراً فرمایا ہاں بھائی پوچھی تو جاننا تیاری کی تھی ہے. عرض کی تھی حضور کثرت عبادت نہیں، کثرت اعمال نہیں، نماز زکات عبادت دی کثرت تو میرے دامن وچ نہیں ہے. سرکار نے فرمایا عبادت دی کثرت بھی نہیں تو پھر پوچھ رہے ہیں. عرض کی تھی حضور ایک شے ہے کیڑی؟ فرمایا اللہ تے اس دے رسول نال پیار، اللہ رسول نال محبت کرنا. میرے نبی تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے اودی گل سن کے مسکرائے. سرکار نے فرمایا سن پھر المرء من ما احب یوم القیامہ، فرمایا جڑا دنیا چ رہ کے جدے نال محبت کرے گا قیامت والے دن اودے نال ہوئے گا. قال انس فما فرقنا بعد الاسلام اشد من قول النبی صلی اللہ علیہ وسلم. حضرت جناب انس پاک کہندے نے جس وقت حضور نے فرمایا نا جڑا جدے نال محبت کرے گا اودے نال ہوئے گا، تے میں اتنا خوش ہویا، فرمایا کلمہ پڑھن تو بعد کدے اتنا خوش نہیں ہویا جنہ ایک گل سن کے خوش ہویا. کیوں؟ فرمایا جڑا دنیا جدے نال محبت کرے گا اودے نال ہوئے گا. سنی قوم دے جاگ دی ہوے تے گل قتل نہ کرنا. جڑا جدے نال محبت کرے گا اودے نال ہوئے گا، جڑا جدے نال محبت کرے گا اودے نال ہوئے گا، جڑا جدے نال محبت کرے گا اودے نال ہوئے گا، جڑا جدے نال محبت کرے گا. آج تسی ڈرے ہوئے لگ دے جے کی ہو گیا؟ سبحان اللہ یا کھو سارے جڑے. فرمایا جڑا جدے نال محبت کرے گا اودے نال ہوئے گا. سچی دس داتا صاحب کتھے جان گیا دا جنت؟ میں کہ سنی بھی نال. خواجہ صاحب کتھے جان گیا دا جی جنت؟ میں کہ پھر سنی بھی نال. پاک پتم دے فرید کتھے جان گیا دا جی جنت؟ ابو بکر عمر عثمان علی حسین کریمین. کیا؟ فرمایا جڑا دنیا چ رہ کے جدے نال محبت کرے گا قیامت والے دن اودے نال ہوئے گا. اہل سنت پہ جوانوں پھر اپنے مقدر تے ناز کرو. مصطفیٰ نال پیار کرے سنی، صحابہ نال پیار کرے سنی، اہل بیت نال پیار کرے سنی، اللہ دے ولیاں نال پیار کرے سنی، پھر کہن دے سنیاں دی جنت بھی پکی. 5 حدیثاں سن لیاں نے، ایک مہینوں اور بھی آمدی ہے. شکر ہے شکر ہے شکر ہے جی. میں 11 نہیں میں ڈبل کروں ہاں. اج تک کام شروع ہو گیا. آپ ہن تک 5 حدیثاں تے 5 آیتاں دا نتیجہ کی نکلیا ہے؟ او ولیاں کول جانا شرک نہیں، اللہ دا حکم ہے. شرک نہیں، اللہ دا حکم ہے. شرک نہیں، اللہ دا حکم ہے. شاباش. ہن آؤ جی ایک سیکنڈ ہن تسی ریکارڈ کر رہے پے ہو، جان لگیا پوچھ لیا جی. اتنا ٹائم تو میرے کول بھی نہیں ہوندا. سبحان اللہ. اچھی ہاں تقریر آدھی مرضی نال پھر پیان گل سنا رہا ادب نال سنو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اہل ذکر لوگ، پنجابی ترجمہ کرا اللہ دے ولی. فرمایا اللہ دے ولی جس جگہ تے بہ کے اللہ دا ذکر کرن تنزل الرحمہ، اس جگہ تے اللہ دی رحمت پرستی ہے. اور دوسرا کم کی ہوندا ہے؟ فرمایا رب دے فرشتے آ جایا کر دے. ولیاں کول کون ہوندے نے؟ بولے جے کون ہوندے نے؟ جتھے فرشتے ہون اوتھے شیطان نہیں ہوندا. اللہ دے ولیاں کول فرشتے ہوندے نے. ٹھیک ہو گیا. دھیان نہ سننا. وہ محفل ختم ہو گئی، گھنٹہ پونا گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے محفل ختم ہو گئی. فرشتے پہلا آسمان گزرے، انہاں دے وجود دی خوشبو نال پہلا آسمان معطر، دوسرا آسمان گزرے، دوسرا آسمان معطر، تیسرا آسمان. جتھوں گزردے گئے خوشبوواں اوندیاں گئیاں. رب فرمائے گا کدھر گئے سو؟ کوٹرا دا کشن گئے ساں. کی ہو رہا سی؟ یا اللہ تیرے بندے بیٹھے سن، میں تو گناہ گار ہاں، تسی بڑے لوگ بیٹھے ہو، تیرے بندے بیٹھ کے تیرا ہی ذکر کر رہے سن. فرمایا اچھا پھر؟ یا اللہ تیری جنت دے طلبگار سن، دوزخ تو منع منگدے سن. فرمایا پھر فاشا دو جنت پکی. فرمایا پھر تسی گواہ ہو جاؤ. کس گل تے؟ فرمایا تسی گواہی دے رہے ہو میرے بندے میرا ذکر کر رہے سن. ہن اگلے جملے دا استقبال پتہ نہیں مولانا کس بندے نو کس طبیعت سمجھ آ جائے. فرشتے عرض کرن گے یا اللہ تیرے بندے تیری عبادت کر رہے سن. فرمایا فاشہدوا گواہ ہو جاؤ. کادا؟ فرمایا انہاں تے جنت حلال ہے، دوزخ حرام ہے. ایک فرشتہ عرض کرے گا یا اللہ ایک بندہ انہاں دے کول بیٹھا سی جیڑا کردا کچھ نہیں سی، بس چپ کر کے بیٹھا سی. ایک بندہ انہاں دے ولیاں دے کول بیٹھا جنہیں عبادت کیتی نہیں، بندگی کیتی نہیں، ذکر کیتا نہیں. او دے پرو کی حکم ہے؟ فرمایا بیٹھا تو میرے سجنا کول سی نا، او دے بھی جنت حلال ہے، دوزخ حرام ہے. ہن بھائی چپ کر جاؤ، تہاڈا مستا. جے بولو گے تے مینوں خوشی ہوئے گی. اے جیڑا ولیاں کول بوے جی او جنتی، جیڑا ولی کول بوے جی او جنتی. اگر ولی کے پاس بیٹھنے والا جنت میں جا سکتا ہے، سوچ جیڑا اللہ دے ولیاں کول بوے اگر او جنتی تے جیڑے صحابہ زہرا دے بابے کول بیٹھدے ہون گے 10 سیکنڈ جنتی.
शाबाश 6 हदीसां सुना लिया ने 7वीं आवे सुभान अल्लाह जे तुहाडी कोई नहीं जे 7वीं हदीस सुना रहे हैं मौलाना वलिया दे कोल जाना चाहिए अच्छे दी सोबत इख्तियार करनी चाहिए सोबत ताले तुरा ताले कुनद सोबत साले तुरा साले कुनद चंगे दी सोबत बंदे नु चंगा बनांदी भेड़े दी सोबत बंदे नु भेड़ा बनांदी सोच जिदी सोबत ही ख्वाजा अजमेर होवी जेड़ा अल्लाह दे वलियां दी सोबत इख्तियार करे ताजदारे कायनात दे गुलामों हुण सवाल आ गया दूसरा मौलाना वली कौन हुंदा है लोटे शाह वली नहीं हुंदा मलंग वली नहीं हुंदा कुत्ते लड़ाण वाला वली नहीं हुंदा चौकी नचाण वाला वली नहीं हुंदा कुड़ियां दे डांस वेखण वाला वली नहीं हुंदा मेले लवाण वाला वली नहीं हुंदा कड़े पाण वाला वली नहीं हुंदा बेनमाजी वली नहीं हुंदा शरीयत दा तारक वली नहीं हुंदा ताली मारन वली नहीं हुंदा फिर वली कौन होएगा मैं कहा वैस मुर्तज़ा नु छड़ मेरे नबी दी हदीस पढ़ सरकार ने फरमाया अल्लज़ीना इज़ा रअू ज़िक्र अल्लाह दे कामिल वली दी अलामत है कोटरादा किस्म दे जवानों तकड़े हो जाओ फरमाया अल्लाह दे कामिल वली दी अलामत है की फरमाया वेखो ते खुदा याद आ जाए बात वाज़े बेईमान कदे वली नहीं हो सकता सहाबा ते आले बैत का दुश्मन कदे वली नहीं हो सकता सुन्नत और शरीयत दा तारिक कदे वली नहीं हो सकता वली दी अलामत है उन्हें वेखो ते खुदा याद आ जाए जे तुसी जागदे पहने ते तुहानू मैं गल ना सुनावां वली क्यों जे हुंदे ने हजरत सुल्तान पाक हजरत सुल्तानुल आरिफीन हक बाऊ सरकार जिस वेले बचपन ते बाजारां चलदे सन ते हजरत मट्ठी जी गल करनी मैं तो सुन लेनी हजरत सुल्तान पाक चलदे सन ते सिख वेख के कलमा पढ़ लैंदे सन ते सुल्तान पाक बुजुर्ग हो गए सुल्तान पाक बुजुर्ग हो ते बीमार हो गए पुत्र तुसी दो ने बोलना भी नहीं बस मैंने वेखना ही है सुल्तान पाक बीमार हो गए ते मुरीद करीब आया हुण वली दसूंगा कौन होंदा है जब मुरीद करीब आया ना तो उन्हें कहा हजूर मेहरबानी करो तुसी बीमार हो गए हो हकीम ना ले आवा फरमाया कमलिया साडे मरज दा इन्हां नूं की पता इन्हां दे हकीम उन्हें कहा हजूर नहीं मेहरबानी करो फरमाया जा फिर तू मुरीद तो फिर मुरीद सी अरशद साहब बाहर गया एक सिख नूं जाके सिख हकीम हुंदे सन सिख नूं जाके आखा साडे बावे जी बीमार ने पीर साहब चल उन्हें कहा पहला पीरां दा नाम दस अच्छा साढ़े पीरां दा नाम हजरत सुल्तान पाक जाओ हजरत सुल्तान साहब दा नाम सुनिया इक्को बार कहंदा मैं नहीं जाना जेड़ा बच्चा हो जेड़ा बचपन च कलमे पढ़ाउंदा सी हुण तां बाबा हो गया है चिट्टा जवाब नहीं जाना उन्हें कहा मेहरबानी कर चवल आदमी साढ़े साईं बीमार ने उन्हें कहा नहीं नहीं मैं सिख सिख ही रहना मैं नहीं जाना सिख ही रहना मैं नहीं जाना सिख ने आख्या मैं सिख ही रहना मैं नहीं जाना सिख ने आख्या मैं सिख ही रहना मैं नहीं जाना समझ समझ तो कोई नहीं आई तो बाले सिर सुर लाउंदे रहो ठीक है जी उन्हें सिख आख्या एक रात सवेरे मैनू आखे बहु रात तो की कहते रह जे ओ मैं सिख आंदा सिख आख्या मैं नहीं जाना क्यों क्योंकि मुस्तफा दे गुलामा वल्ला दे वलियां कोल जाना काफरां दा काम नहीं है ज़हरा दे बाबे दा आशिकां दा ही काम हो जाता है सिख आख्या मैं नहीं जाना क्यों उन्हें कहा बचपन च कलमा पढ़ाउंदे सन ओ ते हुण ते बाबे हो गए उन्हें कहा कोई राह तां कढ विचली राह समझ गए जे उन्हें कहा विचली राह है मैं बकवाम हकीम हां सिख हां पीर साहब दे कुर्ता लै आओ कुर्ता वेखांगे ते मर्ज लभ लांगे जदों मुरीद वापस आया ना सिर्फ मतवज्जो मंगना मुरीद वापस आया तो उन्हें आके हजरत सुल्तान पाक पूछा कि मैं कल्ला ही लगे आना है आंदा जनाब वो चिट्टा जवाब दिता है आंदा मैं नहीं जाता मैं कलमा पढ़ पांदा और अगले जुमले नूं मैं कित्थे बोलना जे कदरदान तुहानूं पता है मैं दिन रात दा मुसाफिर हां ते मैं तकरीर कदे एवें नहीं कीती भी बंदे सुते होण ते मैं मरदा होवां इंज मैं कदे नहीं बोलिया तुहानूं गल समझ आवे ते बोल लेना हजरत सुल्तान साहब दे कोल आके मुस्कुरा के आंदा हजूर वो नहीं पे आउंदा वो नहीं पे सिख आउंदा वो आंदा जे गया ते कलमा पढ़ लांगा बस तुसीं आदी कमीज उतारो कमीज ले जाना कमीज वेख के मर्ज लब लेगा मर्ज लब के दवाई देगा हजरत सुल्तान साहब मुस्कुरा के एक जुमला बोलिया हजरत मैं तुहानूं लामा देना जे तुहाडी मसीद वाले बंदे चुप करके गल समझण तो बाद सुल्तान साहब मुस्कुरा के आंदे ने ठीक है वो कमीज वेख के ते मर्ज लब सकदा है जे वो कमीज वेख के मर्ज लब सकदा है जे वो कमीज वेख के मर्ज लब सकदा है जे वो कमीज वेख
کے مرض لب سکتا ہے جنہوں اجے سمجھ نہ آوے وہ لنگر دیو تے گھر نو جاوے. فرمایا اگر وہ قمیض ویکھ کے تے مرض لب سکتا ہے, دس علی دا پتر قمیض وکھا کے کلمہ نہیں پڑھا سکتا. چلو ادھر حضرت سلطان پاک نے قمیض اتاری. مولا میاں صاحب جدو انہیں قمیض لئی تے سکتے کلینس کے گیا, جہاں سے حکیم نے توڑو حضرت جناب سلطان پاک دی قمیض ویکھی, ایک واریاں دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. سکھ قریب آ کے آندا ہے, سکھ نے جدو کلمہ پڑھیا تے حضرت سلطان پاک دا مرید آندا ہے, تینوں دسیے جے سکھاں چ اتنی طاقت ہے تے علی دے بچیاں چ کتنی کو طاقت ہوئے گی. چلو چنڈی گڑھ. ولی کی علامت یہ ہے, دیکھو تے خدا, بولو بولو دیکھو تو خدا. اگر آپ اجازت دیو تے میں 8ویں حدیث بیٹا بول دے جانا, کم 24 تو لنگ جانا ہے, اچھی سبحان اللہ. تاجدار ختم نبوت خود ارشاد فرمایا اللہ دے کامل ولی دی علامت کے وے بوٹی پین والا, چرس پین والا, کڑے پان والا ملنگ ولی نہیں ہوندا. جبڑ ہو سکتا ہے اگر ولی ویکھنا ہوئے لاہور دے داتا نو ویکھ, اگر ولی ویکھنا ہوئے اجمیر دے خواجہ نو ویکھ, علی ویکھ, اگر ولی ویکھنا ہوئے حضور سیدی فقی اعظم نو ویکھ, اگر ولی ویکھنا ہوئے تاجدار گولڑا نو ویکھ. سوچ جڑا اللہ دا کامل ولی ہوئے گا رب محمد دی قسم ہے, او دا تن بھی پاک ہوئے گا, او دا من بھی پاک نہ ہوتا. ویکھ کے میں چلاؤ سون اچھا توڑا. 8ویں حدیث سنا رہے ہیں, حضور غلاف کعبہ پکڑیا, فرمایا کعبہ تیری شان بڑی. بس میں غوث پاک پڑھوں گا جاگ دے رہنا. کعبہ تو بڑی عزت والا, کعبہ تو بڑی برکت والا, کعبہ تو بڑی شان والا, پر کعبہ تیرے تو زیادہ میری عزت والا, میری امت دا مرد مومن. کعبہ تیرے نالوں زیادہ عزت والا, میری امت دا مرد کامل. لچھے دار بندیاں نے میں گل نہیں سنان لگیا, جے میری گل وچ وزن ہوئے تے بول لینا. سوچ جس نبی دا امتی کعبے تو اللہ ہوئے, گونگے بندے نو معافی ہے جی دی زبان, جس نبی دا امتی کعبے تو اللہ ہوئے, اللہ ہی جانے پھر اس امت دے نبی دا کی مقام ہو جائے گا. اچھا کدے تجسس کرو تھوڑا جا, حضور امتی کامل ولی دی مثال کعبے نال کیوں دیتی, اور مثال ایک کوئی نہیں دیتی. فرمایا اللہ ہے, اللہ ہے, اللہ ہے. میں ارشد صاحب الوین آئے مڑغاز دفعہ میری صلاح بھی کر دیں دے رہے. ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. فرمایا کعبہ بڑی برکت والا, کعبہ ہدایت دیتا ہے. اس مطلب برکت بھی ملتی ہے, ہدایت بھی ملتی ہے, کعبے سے برکت بھی ملتی ہے, ہدایت بھی ملتی ہے, کعبے سے برکت بھی ملتی ہے, ہدایت. ٹھیک ہے قبلہ, میں میرا استدلال پسند کریا جے. کعبہ برکت بھی دیتا ہے, کعبہ ہدایت بھی دیتا ہے, کعبہ برکت بھی دیتا ہے, کعبہ جانے سے ہدایت بھی ملتی ہے, برکت بھی ملتی ہے. ببکۃ مبارکا وہدی للعالمین. بیٹا کعبے سے برکت بھی ملے, بیٹا کعبے سے ہدایت بھی ملے. اب میرے نبی نے فرمایا کعبہ تجھ سے زیادہ عزت والا میری امت کا مرد مومن ہے. پھر مننا پے گا اگر کعبہ برکت دیندا ہے تے جس تیرا ولی کعبے تو اللہ ہے پھر اودی صحبت بھی برکت دے گی. اگر کعبہ ہدایت دیندا ہے پھر مننا پے گا لاہور دا داتا بھی ہدایت دیندا ہے. اے تسی آکھو تے نویں حدیث آوے, سبحان اللہ بھی آوے. کامل ولی کی علامت میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, سرکار نے پر کل قیامت دا دن ہوئے گا, اللہ میری امت دے ولیاں نورانی ممبر تے بٹھائے گا. ہن میں تو بتا دیتا تے سن لیا, محسوس کرو. فرمایا وہ ایسے ممبر ہون گے نبی ویکھ کے رش کرن گے, رش کرن گے تے عرض کرن گے یا اللہ بندے کون نے. فرمایا یہ کوئی میری امت دا غوث پاک ہے, کوئی داتا صاحب ہے, کوئی خواجہ صاحب ہے, کوئی تاجدار گولڑا. چپ کر جاؤ, سن کوئی نہ لوے. اے میری امت دے کامل ولی. حضرت داتا صاحب کشف المحجوب وچ گل لکھی, فرمایا اللہ دے ولی دی علامت تے مرید ایک واری جاوے نا تے پھر مرید ہو کے آوے. اے نہ ہوے بھی کٹا دے آوے. سمجھے تم میں آدھے پنڈ دی گل کرتا, کٹے دے دے پیر, کٹے کامل پیر تو ساڑیاں نسلاں کڑ کو تے جڑا سال بعد مسیتے بھی نہ دسے. ایک بندے میں نے گل چھڑائی تے تو چاہ صاحب تے لے لینا نہیں تو واپس کر دینا. انہیں کہا جی تے تو میں جنت دی ٹکٹ لینی سی, انہیں عمران خان تے ٹکٹ لے لی. میری گل وچ وزن ہوئے تو بولو, ورنہ کوئی مسئلہ نہیں, میں واپس کر دیا جاتے.
اللہ دے ولی دی علامت وے جدو ویکھو تے خدا یاد آئے. اللہ دے ولی دی علامت اوے لوگو مرید ایک مری جائے کامل ولی نظر پائے اوندا مردہ دل زندہ ہو جائے. سر رہن دینے ہاں تسی تھکے بیٹھے ہو حتیٰ کہ داتا صاحب فرماتا دوجی باری جاوے یہ سور لو تیجی باری جائے چوتھی باری جائے ہوں تو گل سفر میں حتیٰ کہ 11 باری مرید جائے پیر کو جی 11 باری بھی اندر پاک نہ ہوئے نا یہ نہیں سمجھی وہ پیر نہیں ساڑھے بڑے حضرت مجدد الافسانی ساڑھے بڑے غوث پاک دی گل ہن کرنی پر سن لو. حضرت ایک مسلح تے حضرت مجدد پاک 80 سال اللہ دی عبادت کی. میں بڑا پریشان ہاں جڑے بولدے پے نے جی چپ کر جاؤ تے تانوں اللہ مدینے لے جائے. 80 سال ایک مسلح تے اللہ دی عبادت کی. قبلہ 80 سالاں تو بعد مسلح کھس گیا جتے سجدہ کردے. مجدد پاک اتنا لمبا سجدہ کردے سن کہ آپ دی پیشانی زخمی ہو گئی. میں خود سو زور بھی نہیں لاؤندا جے میری گل وچ وزن ہوئے تے بول لینا ساڈے وڈے دے. تے حضرت مجدد پاک رحمت اللہ تعالی علیہ دا مرید سی عاشم دا نام سی. پیر صاحب دے قریب آ کے کہندا حضور تہاڈا مصلی پھٹ گیا ہے تے تہاڈا سر زخمی ہو جاندا ہے آکھو تے مصلی بدل نہ دیاں. ارشد صاحب میں کسے نوں نہیں سناوندا تانوں کلیاں نوں سناونا. حضرت مجدد پاک رو کے آندے نے 80 سال ہو گئے انہیں مینوں نہیں چھڈیا. آدھے مسلے نو آندے نے 80 سال ہو گئے انہیں مینوں نہیں چھڈیا. اج میں انہوں کیوں چھڑ دیاں. اگلے جملے دی لطافت محسوس کرن والے بندے نال گل کروں. روندیاں اکھاں تڑپ دے نین مرید تڑپ کے آندا حضور جے مصلی نہیں بدل دے تے آکھو میں تے کپڑا نہ لا دیاں. فرمایا ٹھیک ہے کپڑا لا دے. مرید گھر لے گیا تے آدھی زنانی نو آندا چنگا کپڑا لیا. حضرت مجدد پاک نے مصلی نو کٹیا جتوں پھٹیا سی او جڑے دھاگے بچے سائیڈ تے رکھ لے وچ سونا کپڑا لا کے پیراں نو مصلی دے دیتا. پیر مجدد پاک دے مصلی دے بچے ہوئے دھاگیاں نو مرید اگے رکھ کے آندا کیا قسمت تواڈی. پھر پہ کوشش کرو میری گل وچ وزن ہوئے تے بولیا کرو کیا قسمت. 80 سال میرے پیراں اللہ لے کیتی ہے. مرید عاشم آندا ہے میں بڑا سوچیا گھر وچ رکھاں برکت والے نے دھاگے. آندا میرے دل نے آکھیا نہیں میں جیب وچ رکھاں نہیں میں کسی اور تھاں تے رکھاں نہیں. آندا سوچ میرے دل وچ خیال آیا میں اپنے امامے وچ پیر مجدد پاک دے ہن بھی جنہ وزن ہوئے اوناں بول نہیں ورنہ میں تھگے چلے جان والا بندہ ہاں. حضرت مجدد پاک دے مصلی دے بچے ہوئے دھاگے مرید عاشم آندا ہے میں اپنے سر دے امامے وچ سیتے. امامہ میرے سر تے آیا مینوں نیند آ گئی. ہویا کہ ایک رات 17 واری زہرا تے بابے نبی دا دیدار نصیب ہو گیا. ہویا سوچ جس مجدد پاک کے مصلی تے دھاگیاں دا کمال ہے مولانا سچی دسیا جے پھر اس وجود مجدد دا کی حال ہو جائے گا. جس اللہ دے ولی دے مصلی چ اتنی طاقت ہوے دس ہوئے مجدد دے وجود وچ اللہ نے کتنی طاقت. غوث پاک ولی نے کہ نہیں. چلو مٹھی مٹھی کرنے کچھ سننا لوے. غوث پاک عام ولی نہیں نے. غوث پاک دی ولایت دی گل کراں تے فتاوی رضویہ اعلی حضرت پاک گل لکھی کدا بھی آ جائے اللہ داتا وتے کل ولی فرمایا یہ عام نہیں ہے. اے اونے فرمایا ہر ولی دی گردن تے جیتا قدم آئے گا وہ میرا پتر عبد القادر ہے. تسی آپ کو یہ کڑی چیز ہے جڑی تسی سامنے پئی میں کہا فتاوی رضویہ نہ ہوئے میں تقریر کرنی چھڑ دیا گا. اللہ حضرت فرمایا معراج دی رات میرے نبی دے سامنے توجہ میرے ال ویکھو گے تو مزہ آئے گا. میرے نبی دے سامنے براق آیا. حضور سوار ہونے لگے. براق دی گردن تے میرے نبی ہاتھ رکھیا. براق اس خوشی نال 4 ہاتھ لمبا ہو گیا. ہن کیونکہ 40 ہاتھ جدوں لمبا ہویا تے حضور سوار ہونا سی تے ظاہری بات ہے جڑی چیز 40 ہاتھ لمبی ہوے سوار ہونا واسطے تھلے کوئی شے چاہیے. جدوں میرے نبی 40 ہاتھ لمبا براق ہویا میرے نبی سوار ہونا سی. علماء بولن گے تسی ویکھو گے تے پھر کی ہویا میرے نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس وقت روح غوث حاضر ہوئی. میرے نبی نے حضرت عبد القادر جیلانی کے کندھوں پہ قدم رکھ کے براق پہ سوار ہو کے فرمایا عبد القادر میں مصطفیٰ دا قدم تیرے کندھیاں تے وے تیرا قدم قیامت تک دے ولیاں دے کندھیاں تے آ جائے گا.
جیڑا غوث پاک اللہ حضرت نے لکھیا کسے نہیں لکھیا، ہر گل اللہ حضرت بڑی تگڑی کی تھی. اور جی میں حضرت میرے نبی دی آمد تو پہلے آدم تو عیسیٰ تک ہر نبی اپنی قوم نو آندا سی مصطفیٰ آئے گا. ایویں خواجہ حسن بصری تو لے کے غوث پاک تک ہر ولی اپنے اپنے مریداں نو آندنا بغداد ایک شہزادہ آئے گا، او دا نام عبد القادر ہوئے گا. او دی عزت دا کمال یہ ہوئے گا کہ او جناب او دی عزت دا بیٹا موبائل دے میں او دی عزت دا کمال یہ ہوئے گا کہ او دی جناب نظر ولایت تو بغیر کوئی ولی نہیں بن دے گا. او آ کے دعویٰ کرے گا قدمی آزہی علی رکبت کل ولی اللہ. ہر ولی حضرت غوث پاک دی ولایت دی خوشخبری دیتا رہا، ہر ولی حضرت غوث پاک دی ولادت دا ذکر کرتا رہا. جس رات حضرت غوث پاک دی ولادت باسعادت ہونی ہے، ایک رات پہلے حضرت ابو صالح موسیٰ دوست جنگی دے خواب وچ میرے نبی تشریف لائے. سرکار نے فرمایا ابو صالح سید مبارک ہوئے، حضور قاضی مبارک دیں دے ہو. فرمایا صبح تیرے بیڑے سے وہ بچہ پیدا ہوئے گا جدا نام عبد القادر ہوئے گا. فرمایا جی میں نبیاں دا میں سلطان ہاں ولیاں دا وہ سلطان ہوئے گا، جی میں نبیاں دا میں سلطان ہاں ولیاں دا وہ سلطان ہوئے گا. فرمایا مبارک ہوئے صبح تیرے بیڑے سے وہ بچہ پیدا ہوئے گا. فرمایا نبی جی میں نبیاں چو میں سب تو اعلیٰ، میں تیرا پتر عبد القادر ولیاں چو سب تو اعلیٰ ہوئے گا. حضرت ابو صالح موسیٰ دوست جنگی دے خواب وچ اگلے دوسرے دن حضرت مولا مرتضیٰ شیر خدا اسد اللہ حل عطا داماد مصطفیٰ سنیہ دے پیر صحابہ دے مشیر نبی دے ویر مولا علی نے خواب وچ آ کے فرمایا اے ابو صالح دوست موسیٰ دوست جنگی مبارک ہوئے صبح تیرے ویڑے چ وہ بچہ پیدا ہوئے گا جڑا علم دے علی دے علم دا وارث ہوئے گا، علی دے علم دا وارث ہوئے گا، علی دے علم دا وارث ہوئے گا، علی دے علم دا وارث ہوئے گا. او دا نام عبد القادر جیلانی ہوئے گا. اگلی گل بھی سن لو، جدو میرے نبی دنیا تے آئے موسم بہار ہے، غوث پاک دنیا تے آئے، جدو حضور دنیا تے آئے اللہ نے ساری عورتوں نے بیٹے دیتے. جدو غوث پاک دنیا تے آئے آپ دے علاقے چ 1100 بچے پیدا ہوئے تے سارے ہی بیٹے پیدا ہوئے. صرف بیٹے ہی نہیں، غوث پاک دی ولایت دی وجہ تو اللہ نے سارے نو ولی بنا دیتا ہویا ہے. میں کہا تینوں 11ویں دیاں 2 دے گا نہیں پچ دیاں، رب نے 1100 منڈے دے دیتے. محبوب سبحانی قطب ربانی جزیل نورانی الشیخ عبد القادر جیلانی الحسنی الحسینی. آج جڑا رسالہ نور لبیب ہے اس واری حضرت صاحب گل لکھی حضور غوث پاک حسنی حسینی سید سن، لوٹے شاہ نہیں، پیور سید سن، حسنی حسینی سید سن. اور کتنے ڈاڈے سید سن غوث پاک. آپ دے شجرہ نسب باپ دی طرفوں حضرت امام حسن نال ملدا، ماں دی طرفوں حضرت امام حسین نال ملدا. حضرت عبد القادر جیلانی دا شجرہ نسب سنو، حضرت سید محی الدین ابو محمد عبد القادر سید ابو صالح موسیٰ دوست جنگی بن سید عبداللہ بن سید یحییٰ بن سید داؤد بن سید موسیٰ ثانی بن سید عبداللہ بن سید موسیٰ جان بن سید عبداللہ محض بن سید امام حسن مصنع بن سید امام حسن مجتبیٰ بن سید مولا مرتضیٰ. ماں طرف بیٹھو شجرہ نسب امام حسین نال ملدا ہے. حضرت سید عبد القادر محی الدین ابو محمد بنت سید عبداللہ سومئی بن سید ابو جمال الدین بن محمد جفاد بن امام سید علی رضا بن سید امام موسیٰ القاسم بن سید امام جعفر الصادق بن سید امام باقر بن سید امام ابو عبداللہ بن سید حسین بن علی بن امیر المومنین علی شبن ابی طالب. ادھا مطلب ہے حضرت پیرا میرا حسنی سید بھی نے حسینی سید بھی نے. غوث پاک بچپن دیا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جدو پیدا ہوئے روزیاں دا مہینہ سی، ایک بھی روزہ نہیں چھڑیا. کسی بندے نے غوث پاک تو پوچھا تواڈی زندگی دا پہلا وظیفہ کی ہے؟ فرمایا رب دا قرآن. سائنس آج اس پھڈے چ پئی ہے بھی جڑی حمل دے دوران جڑی ماں دی ایکٹیویٹیز ہوئے گی بیٹے دا اودے تے اثر پائے گا. پر جدو ماں پتر نو لے کے گئی نا مدرسے تے استاد آکھیا بسم اللہ الرحمن الرحیم شروع کروایا تے حضرت غوث پاک پہلا سپارہ بھی ختم، درواں بھی، تریاں بھی، چوتھا بھی، پنجواں بھی، تس چپ کر جاؤ، چھواں بھی، ستواں بھی، 18 دے 18 سپارے جدو ختم ہو گئے استاد آکھیا اگے فرمایا ماسٹر جی میری اماں نو ہوندے اننے سن، او سوری میری اماں نے پڑھائے اننے نے، میری اماں سنائے اننے نے. کون؟ عبد القادر.
پیر پیراں میرے میراں محبوب سبحانی گلاں کچھ نہ خشک جیاں نہیں نے جے تسی ماحول خشک نہ بڑھاؤ. غوث پاک جدو پڑھن واسطے گئے ماں دی عمر 78 سال غوث پاک جدو پڑھن واسطے آئے غوث پاک فرماندے نے 25 سال میں دین پڑھیا 2 سال میری زندگی دے ایسے آئے میں درختاں دے پتے کھا کے دین پڑھیا. جدو غوث پاک دین پڑھ کے واپس آئے تے لوگاں نے آکھا خطاب کرو تے غوث پاک آکھا جی میں تقریر کدے نہیں کیتی. لوگاں آکھا نہیں جی مہربانی کرو. فرمایا نہیں میں خطاب کدے نہیں کیتا. رات ہوئی تے خواب وچ میرے نبی آئے سرکار نے فرمایا عبد القادر سویرے تقریر کر. حضور میں خطاب کدے کیتا نہیں. فرمایا عبد القادر منہ کھول. حضرت غوث پاک منہ کھولیا. میرے نبی اپنی لباب دہن دے 7 قطرے حضرت عبد القادر جیلانی دے منہ وچ ڈال کے فرمایا لے او جوانا سویرے تقریر کر لے. میرا مڑ سویرے غوث پاک تقریر کی تھی. اج تقریر ہے تے مسجد بھری گئی. دوجا دیہڑا سین بھڑیا گیا. تیجا دیہڑا ایک وہ بھی آیا کہ لکھاں دا اجتماع ہے تے حضرت عبد القادر تقریر کر رہے نے. جویں پہلے بندے نو سمجھ آوندی ہے میں آخری بندے نو بھی سمجھ آوندی ہے. کون؟ عبد القادر جیلانی پیر پیراں جڑے علم دے بادشاہ نے. 13 علوم حضرت عبد القادر خود پڑھایا کرتے سن. سبکن میری تقریر سنو. 13 علوم حضرت عبد القادر جیلانی خود پڑھایا کرتے سن. شیخ سقام دے حضرت عبد القادر دی نظر ظاہر تے نہیں ہوندی سی لکھاں دا مجمع ہوندا سی. جویں ابو عبد القادر ظاہر ویندے سن ایویں عبد القادر حران والے دا باطن بھی ویندے سن. شیخ احمد بڑی ڈاڈی گل کیتی. آندا میں جدو حضرت غوث پاک دے دربار وچ آیا تے غوث پاک خطاب کر رہے سن تے موضوع تقوی سی تے میں پیچھے بیٹھ کے سوچیا کہ جناب شوق کی ہے. غوث پاک نے تقوی چھڈیا تے شوق شروع. اچانک شوق بیان شروع کر دیتا. جدو شوق تے تقریر شروع ہوئی میں دلے سوچیا فنا کی ہے. شوق نو چھڈیا تے فنا شروع. میں دلے سوچیا تقوی کی ہے بقا کی ہے. فنا نو چھڈیا تے بقا شروع. میں سوچتا گیا عبد القادر بیان کر دے گئے. میں سوچتا گیا عبد القادر بیان کر دے گئے. میں سوچتا گیا عبد القادر بیان کر دے گئے. میں سوچتا گیا عبد القادر بیان کر دے گئے. اچانک میں چپ کر کے بیٹھ گیا کہ حضرت عبد القادر جیلانی نے فرمایا شیخ احمد کھڑا ہو. سوچدا تو جا 10 دا علی دا پتر جائے گا. تے عام ولی نہیں سن غوث پاک جنہ دی ولایت دا ڈنکا ہر پاسے سی. غوث پاک دے 2 جماعتی سن. ایک دا نام شیخ سقا ایک دا نام شیخ محمد. سر میں اجے کوئی نہیں لونی. شیخ سقا شیخ محمد اور تیسرے دا نام عبدال بیٹا بولی دا گوڑے تو ہتھ لا کے مولوی بن جو گے. عبد القادر جیلانی. حضرت غوث پاک فرمایا ایتھے اپنے مدرسے دے نال ایک ولی آیا جدا نام غوث محمد ہے. کی نام ہے؟ کیا آپ ملنا آئیے ایتھے مینوں ملیا انہاں کہا نہیں جی غوث پاک ساڈے سن. میں کہا تواڈے ہوندے تے تسی ولیاں کول جاؤ. غوث پاک فرمایا آپ ہن ولی نو ملنا آئیے. شیخ سقا بولیا انہاں کہا رہا ایڈا ولی غوث محمد. وہ جڑے بزرگ آئے سن نا جنہاں نو ملن جانا سی ٹرن لگیا. شیخ سقا نے کہا میں سوال کراں گا زبانہ بند کر دیاں گا. شیخ محمد بولیا انہوں نے کہا میں سوال کراں گا. تے جدو حضور غوث پاک دی واری آئی نا ہن بھی سنی بولیا جے. دو نے پوچھا تسی کی کرو گے اس ولی کول جا کے. فرمایا میں دیدار کراں گا. دیدار میں کی کراں گا. پھر انج ہوئی غوث محمد بیٹھے نے تینے آ گئے. حضرت غوث محمد 1 منٹ وچ حاضر بھی ہو جاندے سن تے غائب بھی ہو جاندے سن. اتنے کامل ہوئے تے جہاں دوروں ویکھیا نا شیخ سقا نو تے حضرت غوث محمد دے کھڑے کہا فرمایا شیخ سقا تیرا نام ہے میرا نام ہے. فرمایا جا کافر ہو کے مرے گا. شیخ محمد تیرا نام ہے میرا نام ہے دنیا دار ہو کے مرے گا. اور اگلے جملے دی سبحان اللہ سنی ماں پہ دا پتر کہے گا. جدو تیسری نظر پئی نا عبد القادر دی تے غوث محمد کھڑا ہو کے آندا ہے عبد القادر مبارک ہوے ہن قیامت تک تیرے ولی ولایت ڈنکے وجدے ہی رہن گے. جویں دا کاسا ہوے بڑ خیرات تو ہو جی لبدی. جویں دا پانڈا ہوے بڑوے دے لنگر لبدے. تے جڑے ولیاں کول کوڑ لے کے گئے او کافر ہو گئے. جڑے زیارت کر گئے وہ عاشق ہو گئے. یہ غوث پاک عام نہیں. اگر کرامت دی گل کرو تو امام یافعی فرماؤندے نے حضور غوث پاک کروٹ لیندے سن تے کرامت دا ظہور ہو جاتا. جس طرح میرے نبی سراپا معجزہ اس طرح بیٹا غوث پاک سراپا کرامت سن. یہ غوث پاک عام نہیں نے. مائی والے بیڑا سنیا نے کہ نہیں؟ اچھا یہ بھی تو لطف دی گل دساں. اللہ رحمت اللہ تعالی علیہ فتاوی رضویہ چلی گیا. کسے بندے پوچھا جی یہ جڑا مائی والا واقعہ ہے یہ پر کی خیال ہے؟ تک دے حوالے چاہتے اور بڑے مضبوط بندے
اینوں مطلب نقل کیتا ہوا لیکن گھراں چ کئی ہے کشتی دی فوٹو بنی ہوندی ایک بابے دی ہوندی ایک بال دی ہوندی ہے آ غوث پاک بیڑا چڑھایا سی او میں کہا تیرا بیڑا غرق جے غوث پاک ہی ہو جائے نہیں سنو اس تو بھی سوڑے چلیا تو کے بڑا کئی بندے آ گھر چ فوٹو لائی اور عام عمل ہے غلط فوٹو جڑ دینی تے مڑ گھراں چ لانی تے مڑ کئی جہاز جڑے نے نا وہ رسی نال گلاں چ پائی پھردے مینوں موٹر کدے ملدے نے جی غوث پاک دا صدقہ دیو میں کہ چمڑے تو پتہ نہیں کی بنی پھرنا اے غوث نہیں اچھا تانوں پتہ ہے وہ بیڑا کیدا سی دس دیاں پھر میں علماء نوں پتہ ہے وہ جڑا بیڑا تاریا سی نا وہ ایک سید عورت سی او دا ایک پتر سی سید رفیع الدین جنہاں دا نام شاہ دولہ سرکار گجرات بڑی لطافت نال میں تانوں سنا رہا مفتی منیب صاحب رسالے 2021 دے میرے موبائل چ سب کہدا اے چھاپیا ہوئے نال او رفیع الدین جڑا سی نا او بڑا اے نہیں اے بھی جھوٹ ہے بھی 35 40 بندے بیڑے دے سن تے سارے مگر روندی ایک مائی سی ڈوب 40 گئے او دا بیٹا سی جدا نام سی سید رفیع الدین جی دی شادی ہوئی سی تے اپنی بیوی نال ایک بیڑے تے جا رہا سی بیڑا ڈوب گیا 40 سال ڈوبیا ماں ہر روز کہ اس دریا دے کنارے آ کے اثر تو مغرب روندی سی سید عورت سی سیدہ حضرت غوث پاک آ گئے بی بی نو روندیا ویکھیا کی ہویا یہ نے کہا 40 سال پہلے اس جناب دریا وچ میرا پتر تے میری نو جڑے نے ڈوب گئے نے روندی تے آواں فرمایا ہوے زہرا دی تھی تے بازاراں وچ روندی پھرے فرمایا گھر جا بی بی گھر جا انہیں کہا میرا پتر فرمایا گھر جا علی دا پتر آندا گھر جا او بی بی گھر گئی کنڈا کھولے تے کو پتر ماں کیا تو کیویں انہیں کہا میں مینوں بھی نہیں پتا ہن میرے ال ویکھیا جے وہ پتر دستا صحیح انہیں کہا میں واقعی ڈوب گیا سا واقعی موت تھا پر ایک سفید داڑھی والا بزرگ جیدہ استقبال رب دے فرشتے بھی کر دینے جیدہ احترام اسرائیل بھی کر دائے میکائیل بھی کر دائے اسرافیل بھی کر دائے وہ دا نام عبدالقادر جیلانی ہے بس عبدالقادر نے میرا بیڑا تلا دیتا ہے کہ حضرت عبدالقادر جیلانی نے جدو بی بی نے فرمایا جا گھر جا اگر تیرے بیٹے دا بیڑا جناب تیرے بیٹے دا بیڑا تر جائے گا اور تیرے بیٹے نہ تیری ملاقات ہو جائے گی بیڑا بھی تاریا زندگی بھی دیتی سلامتی نال گھر بھی لے کے آندا اے دا نام غوث پاک ہے تے بھی بابیاں اعتراض اٹھا گئے اعتراض بھی انہیں کہا جی حضرت غوث پاک تے حضرت سید رفیع الدین دی عمر دا فرق 500 سال دا ہے لہذا واقعی جھوٹا ہے میں کہا ٹھنڈا پہ حضرت غوث پاک فرمایا میں گھر آ رہی ہوں بی بی نو کیا کہ گھر آ رہے ہیں بس تسی تھکے نے میں بھی چھڑنا میں گھر آ رہا ہوں ٹھیک ہے جی غوث پاک گیا تے رفیع الدین رحمۃ اللہ تعالی شاہ جی انہیں برتن پکڑا تے غوث پاک نو وضو کروایا بہرحال ویکھنا تے وضو کرام دے دوران سوال کر لیا حضور آب حیات کی ہے کی سوال کیتا آب پیرے پیران میرے میران آب حیات کی تے حضور غوث پاک فرمایا جڑا میں وضو کر رہا تے جڑا پانی بچیا ہے نا آب حیات او آب حیات ہے او آب حیات ہے اس ویلے رفیع الدین آکھیا سی جے میں پانی پی لیاں تے کی ہوئے گا فرمایا جا 600 سال تیری عمر ہی بچ جائے گی جا کون حضرت عبدالقادر جیلانی ہے دا مطلب اہل سنت دا عقیدہ واضح ہو گیا اہل سنت و جماعت دے غیرت مند جوانوں اللہ دے ولیاں دی صحبت اختیار کرنا کوئی شرک تے بدعت نہیں ہے اللہ دے ولیاں دی مجلس جانا کوئی گناہ نہیں ہے بلکہ میرے رب نے قرآن مقدس دے عدم 20 مقامات تے فرمایا اے ایمان والو اللہ تو ڈرو تے داتا صاحب جاؤ اللہ تو ڈرو تے اللہ دے ولیاں دی صحبت اختیار کرو اور دسنا چاہنا بوٹی پین والا ولی نہیں ہوندا 5-7 مہینے کڈو تے پھر آپ چلیے چرس پین والا ولی نہیں ہوندا اللہ دے ولی دی علامت جدو ویکھو تے خدا یاد آ جائے اج بازاراں تے چوکاں چ لوکی آندے نے ویکھو جی سنیاں دے پیر کھڑے پاندے نے سنیاں دے پیر بوٹیاں پیندے نے میں کہ زبان بند کر تینوں بوٹی پیندا تا پیر نظر آیا پر لاہور دا داتا اجمیر دا خواجہ کیوں نہ نظر آیا تاجدار گولڑا کیوں نہ نظر آیا جنہاں پوری زندگی میرے نبی دی عزت و ناموس تے پارا دے کے کائناتی عالم نو دسیا ہے ولی دی علامت ہے وے جدے وجود وچ مصطفیٰ دی عزت دی غیرت ہوے یہ غوث پاک ولی نہیں امام الاولیاء
یہ تھوڑا جا مجھے کے چلایا سمجھ لگیا امام الاولیاء سبحان اللہ پھر اچھی آنکھوں نا کون پیر پیران میرے تو پہلے حضرت میں امام المناظرین نے تو انہیں گل کی دی ہے سید حضرت عبدالقادر جیلانی ایک علاقے چھ گئے ہیں کردستان عیسائیاں دا علاقہ ایکو کٹ دینی تھوڑی دیڑی پر تے جا کے عیسائیاں نو آکھا کلمہ پڑھو انہاں وچوں ایک عیسائی آکھا نہیں جی پہلے دسو تسی مردہ زندہ کر لیندے ہو اور پاک فرمایا چلیا ایک کام ہے جڑا مینوں بیان ہے ادھر جناب پیرا میرے مینا نے فرمایا چلو میں نے لے چلو نا حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ ایک قبر تے جا کے فرمایا کم بے اذنی کھڑا ہو میں نا تینو سارا دلال بلاندا ہے شاہ مردہ زندہ ہویا حضرت عبدالقادر نے عیسائیاں نو فرمایا ہن کلمہ پڑھنا پے گا کی کرنا پے گا عیسائیاں کلمہ پڑھیا نجم الدین ایوب ہاتھ وچ بچہ چایا غوث پاک کھوڑا کے آندا ہے مرید تا بن گئے ہیں مسلمان بھی ہو گئے ہیں ساڈا بچہ اینو دعا دیو نا حضرت عبدالقادر دے بچے دی گردن تے ہاتھ رکھ کے دعا دیتی ہے فرمایا جا کے یاد کرے گا قیامت تک میرا بھی نا سلامت رہے گا جدی گردن تے ہاتھ رکھ کے عبدالقادر دعا دے رہے ہیں ایدا بھی نا سلامت رہے گا اور جدی گردن تے ہاتھ رکھ کے حضرت عبدالقادر جیلانی نے دعا دیتی ہے اس بچے دا نا صلاح الدین ایوبی ہے صلاح الدین ایوبی دی گردن تے ہاتھ رکھی دی نا غوث پاک کتے ہاتھ رکھیا سی آخری وقت صلاح الدین ایوبی کروٹ لے رہے ہیں اس طرح موت قریب ہے کدے دائیں کدے بائیں یا کوئی ایک بندہ پہ گیا اچھی سلوار والا انہیں کہا مر گیا منجی تے مر رہے ہیں انہیاں جنگاں چ گئے ہیں جو تے شہادت ملی نہیں ہن مٹھی میں تو اچھی تسی حضرت صلاح الدین ایوبی نے فرمایا چلا ہو گیا اور تسی چلے نہیں ہونا چلا ہو گیا کیویں فرمایا چلیا جی دی گردن تے عبدالقادر دا ہاتھ رکھے کسے کافر کتے دی تلوار دی گردن اڑا نہیں سکتی اے عبدالقادر جیلانی سرکار غوث اعظم پڑھو تے چلیے سرکار غوث اعظم نظر کرم خدا را سرکار غوث پڑھو میرا بیٹا سرکار غوث اعظم دارا سرکار غوث اعظم نصر کرم خدا را میرا خالی کا صبر دو میں فقیر آخری گل کون عبدالقادر پیرے پیران ہندوان دی لڑکی تے مسلمانہ دا ظالم منڈا ٹک ٹکا کے ہندو کڑی نو ویندا ایک دن دو دن ترے دن چوتھے دن اس ہندو لڑکی نے اپنے خامد نو آکھیا اے مسلمانہ دا منڈا ٹک ٹکا کے بری نظر نال مینوں ویندا ہے ادھر مسلمانہ دے منڈے نے جدو حرکت کی تھی ہندو میاں بی بی نے فرمایا چلو اسی کی کریے اساں غریباں لڑ سکدے نہیں ہاں اس پنڈ نو چھڑ دینے وا میاں بی بی دوویں رابطی طریقے وچ پنڈ وچ نکلے نے پچھو کسی نے مسلمانہ دے منڈے نو دسیا اج اس لڑکی لڑ دل نوں پیار ہے او لڑکی پنڈ چھڑ کے جا رہی ہے بدل تو جملہ بولیا اللہ تواڈے رزق بندے او جدو جنگل نہ پیارا نے ان رکھا دنیا بھی رک گیا ایک دو منٹ جاگ لو پھر آپ سارے سو جانا اچھا وہ رک جاؤ وہ رک گئے وہ لڑکی نو آندا ہے میں مسلمان ہاں تو میں لہذا تو میری سواری کیا جا میں تیرے نال محبت کرنا چھڈ اس خامد نو بچی ایک جملہ بول کے کیا ہوا ہے چوڑے منہ بند کر ہندوواں بے غیرت نہیں ہے نال میرا خامد ہے تو نہ میرے اور کہنا نہ تیرے خامد دی گردن اڑا دیاں گا جے تو میرے نال نہ آئی روندیاں اکھاں بچی تڑپ کے آندی ظالماں
میری عزت بچان اللہ میرا ویر بھی کوئی نہ اے میرا خامد کیوں مارن لگے ہیں انہیں کہا نہیں نہیں تو میرے نال آ جا بچی آدھے خامد نو آدھی چنگا میں چلی ہاں خامد پریشان ہویا بچی قریب جا کے اس مسلمانہ دے منڈے نو آدھی میں ہندو ہاں تو مسلمان ہے چلو تیرے نال میں چلے جانی ہاں پر میں نو ایک شرط ضمانت دے میری عزت نہیں لٹے گا اس مسلمانہ دے منڈے نے آکھیا جنگل رات دا ٹائم ہے کادی ضمانت منگنی ہے تھے بندہ ہی کوئی نہیں ہندوان دی کڑی آندی ہے میں ہندوان سنیا ہے ایک مسلمانہ دا پیر ہے جدانا دستگیر عبدالقادر جیلانی دے نا دی ضمانت دے دے تو میری عزت نہیں لٹے گا مسلمانہ دے ظالم منڈے آکھیا جا ضمانت دیتی مر گئے غوث کدوں آن گئے ضمانت دیتی بچی خامد نو آندی میں چلیاں بچی یہ دے نال بہ گئی اس مسلمانہ دے منڈے نو ترس نہیں آیا انہیں تلوار کٹ کے بچی دی خامد دی گردن اڑا دیتی ہے بچی مڑ مڑ کے آندی ظالماں میں آ گئی کیوں میرے خامد نو مارے آئی دس ظالمہ تو کی کیتا مڑ مڑ پچھے ویندی ہے مسلمانہ دا منڈا دا مک گیا تیرا خامد بچی آندی ہے چلیا میں خامد نہیں ویندی میں تا مڑ مڑ کے سامن ویلیاں روندیاں اکھاں نال بچی مڑ مڑ کے ویندی ہے پھر اکھاں بند کر کے بچیاں دیئے بابا جی میں تواڈی ضمانت تے آئیاں آؤ بھئی میرے جوانو جدو جنگل چلا کے جا کے اس مسلمانہ دے منڈے نے اس بچی دی عزت لٹن دا ارادہ کیتا روندیاں اکھاں نال تڑپ کے بچیاں دیئے سن فریاد پیران سارے پڑھ دو تے چلیے پیران دیا پیران سن فریاد پیران دیا پیران تے میری عرض سڑی کر در کے پیڑا اڑیا میرا وچ کھپنا دے جتھے مچھلا پہ دے در کے اوشا کے چلانی اے مغبو بے سبانی میری خبر لیو چھٹ کر کے جان نے ہاتھ اگے کیتا تے بچی روئی رو کے بغداد تک کیا دیا بابا جی تو سزامن ہو اے درنالے بچی تلب دی ہے لالے رو کے آن دیا بابا جی جنگل اچ میری عزت بچانا لا میرا باپ بھی کوئی نہ میرا جنگل اچ عزت بچانا لا میرا خامد بھی کوئی نہ اے بابا جی تو اڈی ضمانتیں آئیاں چاہ بچے لے دے قریبات کیتا سامنے بغداد دا شہن شاہ عبدالقادر جیلانی آ گئے پر میں پیچھے ہٹ میں یہ دا زامن آیا میں یہ دا انہوں نے کہا بابا تجھی کتے فرمایا زامنہ جہاں اس مسلمانہ دے منڈے نے ہاتھ قریب کیتا حضرت عبدالقادر جیلانی نے فرمایا اس کتے دی گردن اڑا دیو جہاں مسلمانہ دے منڈے دی گردن اڑ گئی ہے عبدالقادر جیلانی آدھی چدر اتار کے ہندو بیٹی دے سر تر رکھ کے فرمایا آئے میرا بیٹا رونا بند کر دے کہ بلہ تسی راضی رہنا قدمہ چھات رکھ کے بھی بیاں دیئے بابا تیرا ڈیرہ وسے بابا جی تو اڈا بغداد وسے بابا جی تو اڈی نگری وسے جے بغداد جو آکے میری عزت بچا سکتے ہو پھر بغداد چوا کے میرا مریا خامد بھی اٹھا سکتے ہو جے بغداد چوا کے یا اللہ جڑا ہولی بولے ہو دی خیر جڑا اچھی بولے مدینہ بھی جائے بغداد بھی جائے نجف بھی جائے
جے بغداد چو آ کے میری عزت بچا سکتے ہو پھر بغداد چو آ کے میرا خامد بھی مریا اٹھا سکتے ہو. غوث پاک فرمایا پتر چل کتھے تیرا خامد ہے. بیٹی عبدالقادر جیلانی نو لے کے جدو مرے خامد دے کو لے کے آئیے حضرت عبدالقادر جیلانی نے ایدہ سر پکڑیا. کم بے اذن اللہ کھڑا ہوں میں لا بچہ کھڑا ہویا آدھی بیوی نو آدھا تو کدے اے خون اے کپڑے اے جسم بچیاں دی چپ کر پیر جلا دے کامل با سارے پڑھو جدہ ہاتھوں میں چک کے پیر جیڑا کسے لوٹے شاہ دا مرید یا تھلے کر لوے 2 نمبر پیرانا نہیں بچیں گے 1 نمبر پیر بولے گا پیر چلا دے کامل باغ پیر ہاں پیر آج چولی چک کے دعا دینا پیر جلا دے اے پیر جلا دے سارے میرا بیٹا بولیا کرو پیر ہاں ہاں پیر جلا دے کامل باغ پیر جلا دے شاباش پیر جلا دے اے کامل باغ وہی کدی لگ دے تر کے خواجہ شاہ سلیمان توسوی خواجہ شاہ سلیمان توسوی ایک مرید سی آپ وہ باہر گیا تو کسی بندے نے پوچھا بھی تواڈے جڑے پیر صاحب نے نا شاہ ہن میں اوے پتر جڑے لینے سیدھے کرے میں تے کم نہ کری چلو او محبت پیار ایسا ہی ہوئے گا اللہ قبول کرے. تو انہوں بس آیا نہیں سمجھایا ایک بندہ میں نے آدھا پرسوں دیا گناہ ہے پیسے لینا میں کہا پہلی گل تو یہ کہ اے علماء جیڑی قوم شہباز قمر فریدی نو 2 لاکھ دے وہ ویس مرتضی نوری نو 50,000 دینا چاہیے. جیڑی قوم ڈومے شاہ لاٹے شاہ ماٹے شاہ 2 نمبر نقیبہ نو پیسے دے سکتی ہے 10 ہوئے حضور دے ہن اگلی گل ہے میں کہا چل جے گناہ ہی ہے جتھے انہیں بخشے جانے نے بھی بخشیا جائے تو دے چل سبحان اللہ خوش رہو. شاہ سلیمان توسوی حضرت خواجہ شاہ کسی بندے نے آکھا شاہ سلیمان توسوی دے مرید نو بھی غوث پاک دا صدقہ تواڈے پیراں نو ولایت ملی ہے. وہ کئی ہوندے نے انے عاشق انہوں نے کہا واگ جا کتھے تواڈا غوث کتھے ساڈا شاہ سلیمان کوئی نہیں. یہ جا کے گل جدو ملی نا شاہ سلیمان توسوی تک انہوں نے پوچھا جناب تانوں ولایت آپے ملی ہے. حضرت فرید پاک نو جان دے ہو تسی کوئی نہیں جان دے. اے بھی پڑھ لینا تے ایس واری رسالے چ وی کہ حضرت فرید پاک مدینے گئے تے مدینے بغداد گئے تے انہاں دناں چ گئے جنہاں دناں چ حضرت غوث پاک دے مزار دی تعمیر ہوندی سی تے جدوں حضرت فرید الدین پاک نے ویکھیا کہ مزدور تا عبدالقادر جیلانی دا روزہ بنا رہے نے آدھے کپڑے لا دیتے پگ لا دیتے مزدوراں والے پٹے پرانے کپڑے پا کے انہاں مزدوراں نال رل کے اٹاں پھڑان لگ پے سیمنٹ پھڑان لگ پے مزدور بن گئے. رات ہوڑی سارے نو مزدوری ملنی تے فرید پاک غائب ہو جانا. دوجا دن لکھا ہے دوجا دن موڑ ہویا موڑ جناب مریداں نے جناب مزدوراں نے آنا حضرت فرید پاک لک کے آ جانا کپڑے پا لینے بھیس بدل کے پھر حضرت غوث پاک دے مزار دی تعمیر کردیاں رہنا. دوجا دن موڑ ہویا شام دا ٹائم مزدوری لبن لگی تے آپ غائب ہو گئے. 5-7 دنوں تو بعد مزدوراں نے آکھیا بندے ساتاں پر کام اٹھ کرنے آ بندے ساتاں پر کام اٹھ کرنے آ بندے ساتاں پر
بندے ساتاں مزدور ساتاں پر کام اسی 8 جنے کرنے. آپ دا پتر سی غوث پاک دا جدا نا سیدی عبد الرزاق سی. انہوں نے جا کے دسیا بھی جناب مہربانی کرو اسی بندے 7 ہونے ہاں پر بندے 8 ہونے ہاں مزدوری 7 نو لب دی ہے. فرمایا چلو سویرے نبڑ دینے ہاں. سویر دا دیہاڑا ہویا حضرت فرید پاک آئے مزدوری دین لگیا. شروع ہی فرید پاک تو کی تھی. فرمایا آج جان نہیں دینا آج جان نہیں دینا آج جان نہیں دینا آج جان نہیں دینا آج جان نہیں دینا. اتنے سانڈی یار بھی تو بندے روڑا پی جاتا ہے. سن پھر آج جان نہیں دینا. جدوں نہ کہنا سا جان نہیں دینا تو سو کتوں آئے ہو مزدور ہو. فرمایا میں فرید میرا نام ہے مزدور نہیں ہاں فرید ہاں پیسے لو. فرمایا میں مزدوری لے لئیے میں مزدوری لے لئیے میں مزدوری لے لئیے. آئے جی میں مزدوری گوڑیاں تے ہاتھ رکھو قبلہ چنگے ہوندے نے. میں مزدوری لے لئیے میں مزدوری لے لئیے. انہاں 7 نے آکھیا لئی اسی ہے تسی کتوں لئیے. حضرت فرید دا اگلا جملہ سن کے سنی ماں پہ دا پتر بولے گا. حضرت فرید الدین نے فرمایا چپ کرو کثرت عبادت دی وجہ تو اللہ نے ولایت دیو درجے مینوں نہیں دیتے جڑے عبدالقادر دے در دی نوکری دی وجہ تو اللہ نے عطا کر دیتے ہوئے نے. شاہ سلیمان توسوی نے کسی آکھا جی تہاڈی ولایت غوث پاک دا صدقہ. فرمایا سونا ہے یہ غوث پاک نظر نہ کر دے. گونگا بندہ تے شاہ سلیمان توسوی کی خیال ہے بھی آپ رائے ونڈ دا مولوی ہے. نہیں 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 میں دسنا شاہ سلیمان توسوی حجامت کروا رہا سن. جمعے دا دن سی کی کر رہا سن تے حجام نو آکھیا حجامت کر تے حجامت جا ادھا سیر حجامت کیتا تے حجام رون لگ. حضرت شاہ سلیمان تو بھی فرمایا حجامت رو کر رونا کیوں ہے. انہوں نے کہا کوئی نہیں کل. اور فرمایا ہوئے ایتھے آ کے بھی روویں لطافت چیک کرو ایتھے آ کے بھی روویں. انہوں نے کہا نہیں میں ویسے ہی. فرمایا ہوئے حجامت چھڈ. انہوں نے کہا کیوں. فرمایا سی حجامت ادو کراؤنے آ جدوں بندے ایتھے خوش ہون. خدمت تے میں کدے لئی نہیں رونا کیوں ہے. انہوں نے کہا گل وچ اور ہی تہاڈوں میں سنا. انہوں نے کہا نکے نکے بچے کھیڈ دے انہاں نال ویکھ کے رو پیا. فرمایا کیوں رویا. انہوں نے کہا 2 سال ہو گیا میرا بچہ بھی غوا ہویا غائب ہویا لبدا نہیں پیا. حضرت شاہ سلیمان توسوی نے جدوں گل سنی نا تے فرمایا اوے حجامت والا آسمان مینوں دے. انہوں نے کہا کہ بلا حجامت میں کرنی. فرمایا مینوں پڑھا کر جا کر جا کر جا کر جا کر جا کر جا. انہوں نے کہا ضرور ادھے سر دی حجامت میں کیتی بندے کی آکھن گے. فرمایا میں تینوں آنا اسی تکے نال خدمت کدے نہیں کرائی. ہائے ہائے اسی روندیاں دی خدمت کدے نہیں لئی. کر جا. انہیں بڑے ترلے لے. فرمایا نہیں کر جا. جہاں جاندیاں حجام کر گیا دروازہ کھولیا تے سامنے آئے دا پتر نظر آیا تے پتر نو سینے لا کے آندا پتر تو کتھے. فرمایا بابا میں واقعی بڑا دور سا پر انہیں سفید داڑھی والا سونا بابا او تے ادھے سر دی حجامت ہوئی سی. نعرہ تکبیر نعرہ نعرہ حیدری نعرہ غوثیہ علامہ مقصود صاحب اویس مرتضی نوری صاحب. نہیں مس ارے میں آپ دا نعرہ آپ ہی لا لا. حضرت شاہ سلیمان توسوی رحمۃ اللہ تعالی علیہ فرمایا کر جا کی جا. ہن با دعا واسطے ہی آئے نے آپ چلے جا. انہیں آکھا قبلہ تے سر دی جاوے تو یہ پوری دے کر پڑا چلو جا. جہاں کر گیا دروازہ کھولیا سامنے جدو پتر ویکھیا حجام دا پترا دس کدھروں آیا ہے. پتر تینوں لب لب کے میں مر گیا. بچاں دا ابا میں جنگل ارساں ابا میں جنگل ارساں. ابا ایک بڑی سونی صورت والا ایک بڑے سونے چہرے والا سفید داڑھی والا بابا آیا. ابا ایک علامت دی اور او دا ادھا سر منڈیا ہویا سی ادھے سر دی حجامت ہون والی سی. تو جلال دی قسم ہے ادھے سر دی حجامت ہونے والی ہے. اے حجام چلدا چلدا حضرت شاہ سلیمان توسوی دے قدمیں ڈک کے آندا پیر چلا دے